گلہ۔ داؤد! میں ہاں۔ توں ایتھے کی کرن آیا ایں؟ کی کرن؟ پاگل تاں نہیں ہو گیا توں؟ نادیہ، تہانوں ملن آیا، مینوں اتنے دن ہو گئے۔ تینوں کیہڑی ساڈی اودھر چڑھی ہوئی آ؟ تہاڈا دل مندا اے کہ مینوں تہاڈی اودھر کوئی نہیں چڑھی ہوئی؟ داؤد، توں جو کر کے گیا ایں، توں چنگا کیتا اے۔ گل اونج وی تاں مک سکدی آ۔ ضروری تاں نہ کہ توں اوہناں دا چور قتل کر چھوڑیا اے۔ اونج نادیہ کیویں گل مکنی آ، توں مینوں ایہہ گل دس۔ داؤد، میری گل سن، ایتھوں وگ جا توں۔ تینوں اگر اوہناں ویکھ لیا نا، تے تینوں اوہناں قتل کر چھوڑنا اے۔ ہالے تیکر اوہ کوئی نہیں صلح آلی پاسے جاندے پئے۔ اوہناں دا مینوں ڈر کوئی نہیں، کم از کم توں تے مینوں ایہہ گل نہ کر کہ توں نکل جا۔ میں اتنے دن اپنے گھر توں باہر رہیا، میں پاگل ہویا ودا، بے وس ہو گیا میں اپنے گھر دی روٹی کھاون کان، سکھ دی نیندر سمن کان۔ داؤد، اپنیاں نیندراں نا توں آپ اڑائیاں تے سانوں وی توں سروں ننگیاں کر گیا دوواں بھیناں نوں۔ ایہہ تاں مینوں گل مریندی اے بار بار کہ تسی اوتھے ہکلی ہو۔ اجے تاں اللہ دا شکر ایہہ اے کہ سانوں چاچے دا سہارا اے۔ اوہ بیچارہ تیرے مگر بھج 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 کے اپنیاں جتیاں تروڑی ودا اے۔ نادیہ، توں رو نہیں، اللہ دا ناں۔ میں تاں تہاڈی روون نہ ویکھ سکدا جس توں میں قدم اٹھایا، تے تسی مڑ وی روندیاں پئیاں۔ توں قدم اٹھایا ساڈے روون مگر؟ کوئی وی غیرت مند بھرا ہووے نا نادیہ، تے اس ایہہ قدم اٹھا۔ داؤد، کم جوش توں نہیں، ہوش توں لویندا اے۔ میری گل سن، جو توں کیتا اے، ایہہ توں غلط کیتا اے۔ اسی اوہناں دے رہی ہتھ بیٹھے آں، توں اوہناں دا ہی چور قتل کردا پیا ایں۔ پتہ نہیں اوہدی کوئی گل آ یا نہ۔ تینوں پتہ ہی اے اس چیز دا، اوہناں نوں کوئی ٹھڈا ٹھریا اے۔ اوہناں نوں بہوں پیارا ہا چھور اوہ۔ میری بھین توں اوہناں نوں اپنا بھرا ڈھیر کوئی نہ پیارا، مینوں اپنی بھین جتنی۔ داؤد، ساڈا کی قصور آ دوواں بھیناں دا؟ سانوں تاں رول گیا نا توں۔ نہیں رلن دیندا میں تہانوں۔ مڑ وی تہاڈے ولوں جیہڑا کوئی اکھ پٹ کے ویکھسی نا، اوہدی اکھ اگر اوہناں وچوں ہی کوئی آ کے میری بانہہ پھد لیندا اے یا اوہدی پھد لیندا اے، اوہی حشر ہوسی جیہڑا اگلے دا ہویا اے۔ ٹھیک اے، کتنے اک نوں مارسیں، کتنے اک نوں قتل کرسیں؟ نادیہ، میں اپنی بھیناں دی عزت توں نا ساری کائنات قتل کر سکدا۔ ساڈے معاشرے دے وچ نا ہوندا ہی اوہ پیا اے۔ او غریب دا پاگل آ، کوئی سہارا نہیں اللہ توں بنا۔ کسے اک نوں تاں کوئی سٹیپ لینا ہی پوسی نا، میں قدم چایا اے۔ توں قدم چایا تے تیرا کی دل بندا اے بھئی سارا ملک تیرے مگر ٹرسی؟ جیہڑا کوئی غیرتی تاں ہوسی نا یا نسلی، اوہ لازمی ٹرسی، ہور کوئی ٹرے نہ ٹرے۔ پیسہ ہوندا اے نا، ایہہ بڑیاں بڑیاں نوں ڈھا لیندا اے۔ نادیہ، میں میرے کول اتنا پیسہ نہیں جیہڑا میں تیرے مگر لا لیساں۔ تہاڈے کول جو کجھ ہے، جو کجھ نہیں، تسی اپنے کول رکھو۔ میں بالکل نہیں چاہندا تسی میرے مگر ہور لاؤ۔ میں صرف اتنا چاہنا، میں اپنی بھیناں دی عزت دا محافظ بناں۔ کدی چاچا جاندا اے اوہ احمد شیر کول، اوہدیاں منتاں اوہ کردا اے۔ اس گھٹیا انسان میں جاندی ہاں۔ توں جاندی؟ تیرے مگر کہ ساڈے چھوہر نوں معافی دتی جاوے، لیکن اوہناں دی اکو ریٹ اے۔ احمد شیر آہندا اے، قتل دے بدلے قتل۔ اللہ نہ کرے، اللہ نہ کرے، تینوں اوہناں کجھ کر چھڈیا۔ نادیہ، توں اوتھے جا کے اوہدیاں منتاں کرنی، ایہدے نال تاں بہتر اے اوہ مینوں قتل کر چھڈن۔ میری بھین اوتھے جا کے منتاں کردی۔ میں منتاں نہ کراں؟ نہ کر نا۔ کیوں نہ کراں؟ کیوں نہ کراں منتاں میں؟ لکھ لعنت اے اوہو جیہے بھرا دی زندگی۔ اماں تے پیو مر گیا اے تے ساڈا سہارا صرف توں اے تے اوہ چاچا بیچارہ جیہڑا اج تیکر ساڈے واسطے انجے بیٹھا ہویا اے۔ اس اپنا نہیں سوچیا، اس اپنی زندگی دے بارے چ نہیں سوچیا بھئی کل نوں میں مر جاساں، میرا کوئی ناں لون والا تاں ہووے ہی سہی۔ چاچے دا تاں احسان میں ساری زندگی نہیں اپنے سر توں لاہ سکدا۔ دن رات، دن رات اس اک کیتی ہوئی۔ اوہنوں دن نوں وی چین کوئی نہیں، رات نوں وی چین کوئی نہیں۔ اوہ دمی جاندا اے، شامی جاندا اے، دوپہری جاندا اے۔ میری گل سن، جتنی دیر رولا نہیں نا مکدا، توں ایہدے ایتھے ول مینوں نظر نہ آویں۔ نادیہ، میں تہاڈے کول اودھر جانا، میں اپنے گھر۔ توں اودھر جانا یا نہ جاندا اودھر، مینوں اس چیز نال نہیں، مینوں اس چیز نال اے کہ توں اتنی دیر ایتھے نہیں وڑنا جتنی دیر تیرا رولا نہیں مکدا۔ سمجھ آئی؟ ایویں تینوں کوئی ویکھسی تے تینوں اوہ قتل کر چھوڑیسن تے ساڈا کوئی سہارا نہیں تیرے توں علاوہ۔ نادیہ، توں رو نہ، تے نالے میرے سر دی قسم چا کے مینوں اک ہور وعدہ دے، توں آئندہ توں احمد شیر دے پیر نہ جا کے پھدسیں۔ میں تیری نہیں قسم چا سکدی۔ میں کسے وی حد تیکر جانا اے، جتنی دیر تیرا اس رولا نہیں مکانا یا اس کسے پاسے نہیں گل لاونی۔ میں کیویں چاچے بڈھے نوں شودے نوں ٹوری رکھاں؟ اس کیہڑا ساڈا لکھیا دینا اے؟ توں جا، جا۔ جیویں آیا اونجے جا۔ کشور ٹھیک اے؟ ہاں، ٹھیک اے اوہ۔ چل جا۔ شکر اے اللہ دا، اینوں کسے پاگل نوں ویکھیا کوئی نہیں۔ اگر اینوں کوئی ویکھ لیندا تے اج ایندے توں اسی ہتھ دھو باہونے آن۔ کیویں اینوں میں سمجھاواں کہ تیرے مگر اسی رل گئیاں دوویں بھیناں تے نال ساڈا چاچا وی۔ ویکھاں تاں سہی۔ تے جاواں، کی کراں، بھائیں بھائیں کے تھک پیاں۔ او بندہ کیہڑا اے جیہڑا میں انہاں دے متھے، کی ہویا ای؟ کی ہویا ای؟ چاچو، داؤد آیا ودا۔ کتھے؟ کدے؟ داؤد کدے؟ چپ کرو۔ اتے مینوں ٹکریا۔ تے ہن ایتھے لے آندی ہوں؟ کیوں ایتھے لے آواں میں؟ اوئے میں آپے ہن سنبھال لواں موں۔ او کملی کو اوتھے ہن لبھ جاوے بندہ تے مار گھتے ہن تے بول۔ او جدوں آیا ہن میں اوہدے گل چھڈیا۔ کچھو کدے ہے؟ ودی گئی ایتھے۔ کچھو! آ بھین نوں پیوا پہلوں، بھین نوں پیوا۔ ابو، میں اوہنوں بڑا سمجھاون دی کوشش کیتی ہے، لیکن او مینوں اگوں آہندا پیا، میں تہانوں ملن آیا، میرا دل نہ اوتھے لگدا پیا۔ ابو، تینوں پتہ ہے وی جیہڑا او کانڈ کر کے گیا ہے، او کوئی چنگا تاں نہیں نا اس کیتا۔ ٹھیک ہے، میں مندی ہاں اس غیرت مگر ایہہ قتل کیتا۔ اس چھوہر نوں میں سمجھیندی ہاں موں، گھروں باہر نہ نکلی کر، گھروں باہر نہ نکلی کر، لیکن اس میری سنی ہی نہیں۔ جدوں کا میرا بھرا مویا ہے نا، ہیں، تہاڈے سر توں نا ہتھ چائیں گیا۔ تے ان میں وی کتنی دفعہ روکیا ہے۔ او میں کہا، ایہہ کم بڑا خراب ہونا ہے۔ بہوں بھیڑی حالت آسو۔ جتی ترٹی ہوئی، کپڑے گندے، گندا جیہا اتے صافا کیتی ودا۔ آپی، بھائی آیا ہے؟ ہاں۔ دسنا نہیں کسے نوں۔ اک گل صرف اپنے تیکر رکھیا ہے، باقی ایہہ ہے، کدھاں نوں وی کن ہوندے۔ خبردار کوئی بندہ اک گل باہر کڈھے تاں، کیونکہ اگر احمد شیر نوں پتہ لگ گیا تے احمد شیر ابو اوہنوں قتل کر چھوڑنا ہے۔ میرا پتر۔ توں ہی ساڈا پیو وی ہے، توں ہی ساڈا چاچا ہے، ساڈی تاں ساری دنیا تیرے نال ہے۔ اگر توں نہ ہوویا تے شاید اسی دوویں بھیناں رل گئیاں ہوویے۔ تسی چپ کرو، میں جو پچھوں لگو ہویا تے میں کو ہاں، تسی انج کرو۔ ہاں۔ تسی اس احمد شیر ول جاؤ۔ ہاں۔ اوندے نال گل کرو۔ اگے وی ٹھیک ہے، ہوندی تاں پئی ہے۔ اوہنوں سمجھاون دی کوشش کرو بھئی تہاڈا مر گیا ہے، اس کوئی نہیں آنا۔ اللہ واسطے کر کے سانوں معافی دتی جاوے۔ ٹھیک ہے، ساڈے چھوہر کولوں غلطی ہوئی، او نادان آ، اس نوں نہ ہی انج کرنا چاہیدا۔ تہانوں دسیا وی اپنے بھرا نوں سمجھاؤ۔ لیکن اس تسی بہو نا، تحمل کرے نا، بہو، بہو۔ ابو، مینوں اس دی بڑی ٹینشن ہوئی کھلوتی ہے۔ ہن توں پتہ نہیں اوندے نال کی ہونا ہے تے کی نہیں ہونا۔ میرا پترو، میں تاں، میری تاں جتیاں ترٹ گئیاں۔ پہچان ہوندی پئی آ وی ایہہ داؤد ودا ہویا۔ منہ کو نہ توں ولیٹھے ہویا؟ ولیٹھے ہویا سو۔ لیکن باقی جسامت توں تاں ہاں، پتہ تاں لگدا ہے۔ کدے جاواں تے کی کراں؟ توں انج کر، میرا پیو، توں جا۔ توں اوندے نال ہنے ہی گل کر جا کے۔ میں عباس علی شاہ نال گل پیر پھڑ، منتاں کر، ترلے کر۔ میں اوہدے بوہے تے سید لے جانا، اوہدی منت کرے نا، میں آنا سانوں معافی دے۔ جے باقی تیتھوں وی کم ٹپیا، میں جاساں، میں اوندی منت کرساں۔ کسے نہ کسے طریقے نال نا ایہہ مکاونا تے ہے۔ اچھا، میں جانا میرا پت، توں چپ کر کے بہو، میں جانا۔ ایہہ جو کجھ ہویا نا، تیری وجہ نال ہویا۔ نہ توں ایہو جہیاں حرکتاں کرے آ، تے نہ ایہہ ساڈا بھرا کردا۔ آپی جی، غلطی ہو گئی ہے۔ تیرے کول تاں غلطی ہوئی ہے، تے اس غلطی دی ایڈی وڈی اسی سزا بھوگدے پئے آں۔ ساڈا بھرا گھروں بے گھر ہویا ودا ہے۔ تینوں میں ایہو سمجھیندی آں موں، کچھو، بھرا ساڈا سر پھریا ای، اس کدی نہ سوچیا وی کی ہوندا پیا ہے۔ کیہڑیاں زراں اسی اوندے مگر لاویے، جے لاونیاں وی سانوں پے جاون تاں۔ اسی تاں غریب پیو دیاں دھیاں ہاسے، ماڑے پیو دیاں دھیاں ہاسے۔ چلو، چاچو گیا تے ہے، اللہ تے اللہ دا حبیب کرم کرسی۔ تے میں تاں اللہ اگے اکو ہی دعا کردی ہاں وی ایہہ جلدی توں جلدی نا رولا مک جاوے تے سارا کجھ رفع دفع ہو جاوے، نہیں تاں جیویں سنن چ آندا ہے نا، بھئی احمد شیر اگے چاچے نوں آکھیا ہے بھئی قتل دے بدلے قتل، ایہہ نہ ہووے اوہ قتل ہی ہووے، اللہ نہ کرے۔ انھا ہویا ہویا ہے؟ کون ہے؟ ایہہ توں کی ویہندا جانا؟ چوری کیتی جانا، ڈکیت ہے؟ ہور؟ مطلب رکھ کے مارنے، مینوں صحیح طرح دس کون ہے؟ او کون ہے؟ آ منہ توں لاہ۔ داؤد توں؟ میں آں کاشی، پاگل نہ بن، میرے منہ توں نہ لاہ۔ تینوں پتہ وی ہے میں مفرور ہاں، بھنا ہویا۔ تے ایدھے کی کرن آیا ہے؟ نادیہ تے کشور دا حال چال پچھن آیا تے۔ او تینوں پتہ ہے کیڈے معاملات خراب ہوئے ہوئے نیں؟ بس یار، رہیا نہیں گیا، اتنے دن ہو گئے ہن گھر توں دور میں تے۔ تیتھوں نہیں رہیا گیا، تیتھوں نہیں۔ تینوں پتہ ہے معاملات بہت زیادہ خراب ہن، اوتھے راہ جاندا کوئی مار چھڈسی، مڑ۔ اوئے، میں کسے توں ڈردا وی نہیں ہن۔ میں کائی وی دنیا دی ایسی طاقت جیہڑی مینوں میری بہناں نوں ملن توں روکے، اوہ تاں ہو نہیں سکدی۔ اچھا، گل سن میری۔ ہاں۔ میرا گھر سیف ہے۔ نہیں، نہیں، میں اوتھے جنگیاں چ ٹھیک ہاں۔ یار، جنگیاں بڑا توں پاگل ہے۔ گھر دے وچ رہسیں سکون نال، کھاون پین سب کجھ تینوں دیساں میں۔ ہاں۔ میرے گھر دے وچ رہو، سکون کر، ایزی ہو کے۔ سارا دن توں سونا ہی ہے، ہور توں باہر تاں نکلنا۔ لیکن تینوں پتہ ہے، سارے جہان نوں پتہ ہے، توں تے میں بیلی ہاں، تیرے گھر تے کسے ویلے وی چھاپا پے۔ میرے تے کیہڑی شے دا چھاپا پونا ہے؟ میں کیہڑا کسے ال آندا جانا یا میرے تے ایڈا شک وی کسے نوں کوئی نہیں ہونا۔ ہلا ٹھیک ہے، میں اس بارے سوچیساں، ہک واری توں جا، نالے میرا سارا سامان وی اوداں ہی پیا ہے۔ او سامان چا لیساں۔ میری گل اک کاشی یاد رکھیں، میں توں بعد نادیہ تے کشور دا توں بھرا ہیں، انہاں نوں داؤد دی کمی نہ محسوس ہون دیویں، ایہہ یاد رکھ لے۔ یار، میں پہلے وی کدی نہیں ہون دتی یار۔ مینوں پتہ لگا ہے، تے باقی ایہہ گل ہے کہ چاچے دا وی خیال رکھیں، ہیں، جتنے تک معاملہ ٹھڈا نہیں ہوندا۔ ہلا، اے صحیح طرح۔ او ٹھیک ہے، میں بس صحیح۔ اک اکھ ہی، صرف اک اکھ ہی کر کے جا۔ ٹھیک ہے، چنگا۔ او میں دسیں۔ ٹھیک ہے۔ چکر لاویں لازمی یار۔ ایہہ بندہ وی جیہڑا ہے نا، دل تاں ہا۔ صاحب، میری گل سنو، جیہڑا ہے نا کیس، ہر بندے نوں پتہ ہے بھئی کی ہویا ہویا ہے۔ ایندے کوئی، ایہہ دسو بھئی تہانوں اتنی بحث کرن دی ضرورت ہی کوئی نہیں ہے۔ سدھا سدھا ساڈا کیس ہے۔ ہاں جی، تسی مینوں ایہہ دسو، معافی دینی ہوندی تے میں کوئی ایہہ اگلا قدم چاونا؟ او بھائی، انج ہے، جتھے میرے ہتھیں چڑھ گیا نا، میں اونوں اونج ٹپکا چھڈنا ہے۔ جے ایدوں نہ چڑھیا، تاں مڑ CCD آلیاں نوں رپورٹ کرا چھڈنی، اشتہاری کرا کے اونوں کدوں نہ کدوں پار ہی کراونا۔ ہاں۔ ٹھیک ہے جی، ٹھیک ہے، میں کل آ جاساں گیا۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ ہور سناؤ جی طبیعت دی؟ میں ٹھیک ہاں۔ ایتھے بھوئیں تے ڈرامہ بنائی بیٹھا ہے آ کے۔ نہیں جی، بھوئیں تے اس توں بیٹھا، جیہڑا پنن آوے نا، کدی منجی تے نہیں بیٹھا۔ اے ویندے پئے، میرے بھتریے دی جان چھوڑ دے۔ جی، کی آکھیا نے؟ میرے بھتریے دی جان چھوڑ دے۔ تے جیہڑا مویا ہے، او کی لگدا؟ او وی میرا پوترا ہے۔ اچھا۔ او وی میرا پوترا ہے۔ اوندی تینوں تکلیف نہیں ہوئی؟ بڑی تکلیف۔ جیہڑا مارن والا ہے، اوندی تینوں تکلیف ہوئی ہے؟ او را بننا ہے۔ نہیں جی، اوہدی مینوں بڑی تکلیف ہے مرن والے دی۔ تینوں کوئی نہیں تکلیف؟ نہیں جی، مینوں جنہاں دا مویا ہے نا، تکلیف انہاں نوں ہوندی ہے۔ خدا دا ناں ہے۔ مرن والا مر گیا۔ مرن والا مر گیا۔ توں نا، شاید نا، تینوں ہی صحت چائی ودی ہے۔ او نہ ہووے بھئی داؤد آلی کاوڑ میں تے ایتھے کڈھ چھڈاں۔ جی، میں ایتھے کڈھ سکدے ہو تسی کاوڑ۔ تسی مینوں مار گھتو، میرے پتر دی جان بچا۔ تیرے پتر دی جان بچاوی؟ میرا بھتریا ہے تے اوہدا پیو مویا ہویا، یتیم ہے۔ اچھا، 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 اچھا۔ دو بہناں ہی سو جی۔ تے ساتھے کتنے ک ہن؟ ہیں؟ نہیں جی۔ ساتھے کتنے ک ہن؟ کنجرا، ہوراں منہ چا کے بھج وگیا ہے۔ تہاڈی گل سچی ہے جی، تہاڈی گل سچی ہے۔ مڑ ایدے امب لین آیا۔ میں تہاڈے پراں باندرا۔ ایتھوں میں کہیا بلا مرساؤں تیرے مدعو وچ۔ خدا دا ناں ہے، میرے بھتریے دی۔ پراں نکل جا، ایتھے لین کی آیا کنجرا؟ اٹھی جا ایتھوں، میری اکھیں توں دور ہو جا۔ مینوں تاں توں وی قاتل لگدا پیا ہے میرے بھرا دا۔ آئندہ واسطے میرے بوہے تے نا قدم رکھن لگیاں 100 واری سوچیں۔ میں تیرا او حشر کرساں، پورا جہان ویکھسی گیا۔ میں جی منینا، میرا بھتریا تہاڈا قاتل ہے۔ 1 منٹ توں پہلے دفع ہو جا۔ بھل جاساں گیا کہ توں بزرگ ہیں، تیرے چٹے وال ہن۔ او کنجرا، تیری اوقات کی ہے میرے بوہے تے آون دی؟ جی، میں نوکر ہاں تہاڈا۔ کمی کارے نو وین تاں۔ جی، غلطی ہو گئی۔ او نکل جا، میں کنجرا تینوں پیا آہنا، ایتھوں نکل جا، ایویں کوئی تماشا نہ بن جاوے۔ بے غیرت انسان نو وین تاں۔ قتل کیتا ای نے تے بنھا ہویا اے، جیویں اوہنوں کوئی معمولی کوئی زخم کیتا ہویا ای نے۔ او قتل دے بھلا ایڈے جرم بھلا کیویں معاف ہو سکدے نیں؟ قتل دا بدلہ قتل اے۔ اس کتے نوں نا میں ٹکڑے ٹکڑے کر کے دریا چ نہ سٹیا تاں مڑ گل اے۔ آیا ای سفارشی ایدے بن کے، میرا بھتریا اے تے میرا پتر اے۔ کمی کارا، ایڈی تہاڈے غیرت آ گئی اے۔ جے انہاں اک دوئے نال کہ چھوٹی موٹی غلطی کر وی لئی اے، تے تہاڈے چ کدوں اتنی غیرت آ گئی اے؟ کمیاں ہو، بے غیرتے ہو۔ واہ میرے مولا، تیریاں شاناں۔ پترو، اج اخیر ہو گئی۔ تہاڈے کپڑیاں تے مٹی مٹی اے۔ کجھ نہیں، خیر۔ اج میری ہویا کی اے؟ پتر، میری بڑی بے عزتی کیتی اے۔ ابو، انہاں کماں چ بے عزتی ہوندی رہندی اے۔ پتر، میں پیر نپے نیں اوہدے۔ میں منتاں کیتیاں۔ میں آکھیا، میں قرآن میلا تے نہیں کرینا۔ اس آکھیا، کنجرا، اتھوں اٹھ جا۔ میں آکھیا، میں منینا بھئی ساڈے چھوہر قتل کر دتا، لیکن او تاں قتل ہوون والا ہو گیا۔ تے میری منت منو کہ وی معافی دیو۔ اس آکھیا، نہیں، نہیں۔ پہلوں کال کردا پیا سی جج نال کہ وکیل نال، تے میں قتل ہی کرنا، میرا کیس اگے ٹورو ہی نہ، میں قتل کرنا۔ انج گلاں پیا کرے۔ میرا پتر دس، کدے جاویے؟ کیہڑے بندے نوں لے جاواں؟ اپنے والا تاں سارا حیلہ ماری کھلوتے آں، پر کوئی سمجھ نہیں آندی پئی۔ چلو اچھا، تسی پریشان نہ ہوو، تسی اگر نال ہو نا تے کجھ وی نہیں ہوندا۔ میرا پتر، یا تے اک ہور کریے، ایہہ پنڈ چھڈ کے وگ جاویے کدے ہور تے۔ اپنے پتر نوں میں اتھے کتنی دیر؟ ہن میرا پتر ہور حیلہ قتل کیتا ای سو۔ اک قتل اگاں جا کے کرسی، مڑ پنڈ چھڈ جیساں۔ ہور حیلہ ہی تاں کوئی نہیں۔ میری گل سنو، تسی او آندے نا پئے سید دا، انہاں نوں گل کرو۔ نہیں، میں اج جانا پیر عباس علی شاہ دے، اوہدی منت کرینا، اوہدے کول نا، اوہنوں لے جانا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال ہے پتر؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال ہے کاشی، ٹھیک ہے؟ تسی سناؤ؟ میں وی ٹھیک ٹھاک ہاں۔ داؤد توں بعد تاں توں وی گھٹ ودھ ہی آندا جاندا ایں۔ کسے ٹائم چکر شکر لا لیا کر، چلو تینوں ویکھ کے اکھیں ٹھر جایا کرسن۔ داؤد مینوں ملیا ہا، آیا ودا۔ تینوں ملیا؟ ہاں، او اتھے رستے تے جاندا پیا تے اس وجہ توں۔ ہاں، او اتھے آیا ہا تے مینوں وی مل گیا۔ بہرحال اے وے کاشی بھرا، کسے اگے اوندا ناں پتہ نہ لویں پیا۔ تہانوں پتہ ہے، جتھے داؤد ہے، مینوں تسی وی اوتھے ہی ہو۔ او بھائی ہے، تسی بھیناں ورگے ہو۔ میں اس طرح کیوں حرکت کرنی ہے؟ میں اس طرح کر سکدا؟ باقی چاچو گئے ہن اودے احمد شیر نال تے اس بڑی زیادتی کیتی ہے۔ اب چاچو نوں وی اس پت لتاں ماریاں۔ ماریا ہے تے بے عزت کر کے اتھوں کڈھیا ہے۔ اوندا بندا وی ہے، کیونکہ اوندا بھرا قتل ہویا ہویا ہے۔ تے میں اس چھوہر نوں شروع توں سمجھیندی آں، چھورا، توں ہوش توں نہیں، جوش توں کم لیندا ایں۔ تے اس کم توں باز آ جا۔ کدی تیرے ہتھوں بہت وڈا نقصان ہو جانا ہے۔ اور او گل ہوئی ہے، اس دے ہتھوں نقصان ہویا ہے، اور نقصان وی چھوٹا موٹا نہیں۔ اس زمینداراں دے چھوہر نوں قتل کیتا ہے۔ میں اینوں ایہہ گل کیتی، میں اینوں آکھیا بھئی جاندا کدے پیا؟ اس آکھیا میں اتھے جھاڑیاں ہن تے اتھے میں گزارا کر رہیا۔ میں اینوں ایہہ گل کیتی، میرا گھر ہے، میرے کول سب کچھ ہے، میرے گھر دے وچ آ کے رہو۔ نہیں پتر، ایہو جیہے بندے نوں تیرا رہاون والا کوئی چکر نہیں۔ نہیں، اسی تینوں نہیں نال پاونا چاہندے۔ او نہیں چاچا جی، میرے تے کسے نوں شک وی کوئی نہیں۔ پتر، شک ہو جاندا ایہو جیہی گلاں دا۔ چاچا، میری گل سن، میرا پیو اگر تے جھاڑیاں چ رہندا، ایندے کول آ گیا تے ایہہ تاں بیلی بھرا ایسو۔ میرے کول رہوے گا، تہانوں وی فائدہ ہوئے گا۔ چلو تسی ملاقات آ کے کردے رہسو۔ اسی اوہدے نال کوئی ملاقات نہیں کرنی فی الحال دی گھڑی، نہ سانوں کوئی ضرورت ہے۔ اور اوہ ایتھے آیا ہے، میں اس نوں منع کیتا ہے کہ دوبارہ توں اس تھیں چ نظر وی نہ آویں مینوں، کیونکہ احمد شیر دے سر تے خون سوار ہے تے اوہ کجھ وی کر سکدا ہے۔ حالے تاں اس دی اتنی انسانیت ہے بھئی اس سانوں کجھ نہیں آکھیا، نہیں تاں میرے نال کر سکدا ہے بدتمیزی، یا نکی نال کر سکدا ہے، یا کجھ وی کر سکدا ہے اوہ۔ میں اوہنوں اس تھیں دی گل ہی کوئی نہیں کیتی۔ میں اوہنوں آکھیا، میں کہیا میرے کول جیہڑا مکان پیا اوتھے آ جا۔ شہر، ایتھوں تھیں توں باہر مکان پیا شہر دے وچ۔ میں کہیا سکون نال اوتھے رہو، میں کتے جانا ہویا باہروں تالا لا کے میں وگ گیا کرساں۔ اوہ آہندا، چلو ٹھیک ہے، میں اس بارے سوچساں تے مینوں ہن جاون دے تے جاون دے۔ میں تاں اوہدے واسطے فائدہ سوچدا پیاں، اوہ آہندا بھئی نہیں، نہیں برداشت ہوندا اک انسان۔ تسی انج کرو نا، میں سید کول جانا تے مینوں نا انج معلوم ہوندا ہے، پتہ نہیں ساڈے نال ہو کی، انج میرا دل بجھی ودا۔ توں جا، توں جا۔ میں سید دی منت جا کرینا۔ جلدی توں جلدی ہن ایہہ رولا نہ مکاویے نا تے نہیں سردا۔ باقی میں اج آپ جاساں احمد شیر ول۔ نہیں، نہیں، تسی نہیں جانا۔ اوہدی منت کرساں جا کے، اگے وی ساں کیتیاں، کی پتہ دوبارہ منت کرن نال اوہ من جاوے، ہو سکدا ہے اوہنوں رحم آ جاوے۔ یار، اوہ گندا جیہا بندہ ہے آپ ہی، ایویں اوہدے متھے لگسو، فائدہ نہیں ہے۔ کجھ نہیں ہوندا، میں اپنے بھرا نوں بچاون واسطے کسے وی حد تیکر جاساں۔ جے اگر اوہدی قسمت وچ بچنا ہے تے اوہ ضرور بچسی، جے اگر اوہدی قسمت وچ اتوں ہی نہیں لکھیا بچنا تے اوہ کدی وی نہیں بچ سکدا۔ باقی توں جا تے جتھے اوہ تینوں دس گیا، اتھوں اوہنوں ڈھونڈ کے اپنے کول لے آ۔ تے باقی کسے بندے اگے کوئی ناں ذکر نہ لویں اس دا۔ تہاڈے کول کیوں آیا؟ جے میں کسے ہور کول جا کے گل کرنی ہوندی، تہاڈے نال کیتی ہے؟ ہاں، تے میں بس۔ آکھیا، اسے گل کیتی ہے، ملن آیا، مینوں اگلی گل نہیں کیتی، ملیا کہ نہیں۔ تے باقی ایہہ ہے، میں اوہدا پتہ کردا، مزید اوہنوں اتھوں موڑ آنا بھئی اور۔ بڑے سیف طریقے نال اوہنوں لے کے اتھے اپنی جیہڑی وی رہائش ہے، اتھے لے جاویں۔ ٹھیک ہے۔ تے باقی مینوں وی اوہ اپنا گھر وکھا چھوڑیں۔ اتھوں والے دا تاں مینوں پتہ ہے، اس دا مینوں نہیں پتہ۔ چلو ٹھیک ہے، میں اوہنوں پتہ نہیں کی ہونا۔ ہن مینوں ہی کجھ کرنا پونا۔ کرن نوں تے اگے وی بہت کجھ کیتا کہ میرا بھرا بچ جاوے، لیکن اوہ احمد شیر تاں اکو ہی ضد تے لگا ہویا، قتل دے بدلے قتل۔ میں اج ہی جاندی ہاں، ہنے ہی جاندی ہاں، اوہدے نال جا کے گل کردی ہاں، اوہدی منت ترلا کردی ہاں، اوہنوں آہندی ہاں، توں جیہڑی سزا دینی مینوں دے لا، لیکن میرے بھرا نوں اللہ واسطے کر کے معاف کر جا۔ تیرا تاں مر گیا، ساڈا وی نہ مار۔ حال اچ نا مینوں کسے پاسے آ جانا چاہیدا صلح والی سائیڈ تے۔ انہاں دی جیہڑا ہے بھین داؤد دی، اوہ وی دو واری آئی ہے، ترلے کریندی رہی ہے۔ چاچا وی آیا اس توں۔ گل تے عزت دی آ نا، عزت دی وجہ توں لڑائی پئی ہے۔ میرے خیال وچ اتنا رسا نہیں چھکنا چاہیدا جتنا میں چھکی کھلوتا۔ چلو، ویہنے آں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چاچو وی آئے ہن تہاڈے کول۔ تے میں وی دو اک واری پہلے آئی ہاں تہاڈے کول۔ کافی زیادہ تہاڈی منت کیتی ہے، ترلے کیتے ہن، تہانوں سمجھاون دی کوشش کیتی ہے کہ مرن والا تاں مر گیا ہے۔ ایہہ ہن جتنا رسا چھکنا ہے، اس اتنا چھکیونا ہے۔ بالکل۔ تے میں ہن مڑ دوبارہ آئی کھلوتی ہاں۔ اے ویکھو، تہاڈا بھرا تاں اس دنیا توں ٹر گیا ہے، اس دا واپس کوئی نہیں آنا، لیکن ساڈے سر تے اللہ توں بعد چاچے دا سہارا ہے، تے چاچے توں بعد اس بھرا دا سہارا۔ تیرے کول تاں مڑ وی اتنے سہارے ہن، تے میرے کول تاں اوہ اکو بھرا سہارا۔ میں مندی ہاں جی، توں بہت وڈی اس غلطی کیتی ہے، غلطی نہیں بلکہ گناہ کیتا سو، اوہنوں انج نہ کرنا چاہیدا۔ اس دا حق بندا اوہ تہاڈے نال گل کرے آ، تہانوں آکھیا کہ اپنے بھرا نکے نوں سمجھاؤ، میری بہن نوں چھیڑدا چھوڑدا ہے یا کوئی گل۔ تے بہرحال اس تاں اس پاسے گیا ہی کوئی نہ، اس نے ڈائریکٹ آپ فیصلہ لے لیا تے تہاڈے بھرا نوں اس قتل کر چھڈیا۔ اسی بہت زیادہ شرمندہ ہاں، لیکن اے ویکھو، میں اپنے بھرا نوں بچاون واسطے بہوں مجبور کر چھڈیا اینے۔ تہاڈے بھرا نوں ویکھاں نا تے دل نہیں آہندا تہانوں ایتھے میں اکھیں دے سامنے نظر وی آوو تسی میرے۔ تے پر میری گل، او توں ٹھیک، ایتھے بہو۔ ویکھ، توں اک لڑکی ہے، خوبصورت لڑکی ہے، نوجوان ہے، تے کسے دے بوہے تے وی کسے دی دھی بہن آوے نا، تے اتنا رسہ کشی نہیں بندی جتنی میں کیتی کھلوتا۔ مینوں احساس ہوندا پیا ہے۔ پر ویکھو نا، جنہاں دے ضان ہوئے ہوئے نا، انہاں نال ہمیشہ مک مکا انج ہی ہوندا ہے۔ جی ہاں، بالکل۔ کجھ لو، کجھ دو۔ تسی صحیح آہندے پئے ہو۔ ہاں۔ باقی ایہہ ہے کہ میں اپنے بھرا نوں بچاون واسطے کجھ وی کر سکدی ہاں۔ تسی مینوں سزا دے لو، مینوں مار چھڈو اوہدی جگہ تے۔ کملیا، تینوں سزا کدے دیونی ہے؟ ویکھ، تیرا بھرا جیہڑا ہے نا، اوہنوں میں آزادی دے سکدا، پر اس واسطے تینوں میرے نال چلنا پمسی، جیویں میں آکھاں ای تینوں کرنا پمسی۔ مینوں آمین ہے، میں سب کجھ کرن واسطے تیار ہاں۔ ویکھ لا، سوچ لا۔ میں سوچ لیا، میرا بھرا پتہ نہیں کدے ودا ہوسی، کیہڑے حال وچ ہوسی۔ تیرا بھرا ویسے اونج او آزادی حاصل کر لئی سی، جیہڑی عزت دے مگر اس اگے میرے بھرا نوں قتل کیتا ہے۔ دوئی عزت او برداشت کر جاسی کیا؟ نہیں، سوچ لا، میں کوئی نہیں، میں اوہنوں میں نہیں اس گل وچ آون دیندی۔ پکا؟ اوہنوں میں آپے روک لیساں۔ میری او گل مندا ہے، میری سندا ہے۔ تسی میرے نال شادی کرنا چاہندے ہو تاں، تسی مینوں بیوی بنانا چاہندے ہو۔ بی بی، توں تے بہوں اگاں نکل گئی ہے۔ شادی، بیوی، انسان دیاں ہور ہی خواہشاں بڑیاں ہوندیاں۔ تہاڈی جیہڑی وی خواہش ہے، میں پوری کرن واسطے تیار ہاں۔ پکا۔ مک گئی، تیرا بھرا آزادی ہن مل گئی۔ تسی وی میرے نال اسے طرح وعدہ کرو کہ تسی میرے بھرا نوں دل توں معاف کرنا ہے۔ کر چھڈیا، جدوں آیا ہتھ چ ہتھ آ گیا ہے، تے معافیاں ہو گئیاں تے تاں ہتھ چ ہتھ آیا کملیا۔ بہت شکریہ تہاڈا، اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے۔ باقی میری جان وی حاضر ہے اپنے بھرا واسطے۔ چلو ہن آ گئی ہیں، اتھوں جانا نہیں۔ باقی معاملات جیویں ہوئے ویکھ لینے۔ ٹھیک ہے جی۔ اللہ جانے کی ایندے دماغ وچ چلدا پیا تے کی پتہ نہیں میرے نال کرسی، مینوں ککھ پتہ نہیں۔ لیکن داؤد، توں اچھا نہیں کیتا۔ ایہہ جو کجھ وی ہوندا پیا نا، تیری وجہ توں ہوندا پیا۔ تے معافی تے تینوں میں لے کے دیوا چھوڑی ہے، لیکن ادوں تینوں معافی ہو گئی ہے، میں تینوں معاف کدی وی نہیں کر سکدی۔